تالیاں یار ایک باری ہو جان سوست ہو گئے ہو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم میں نجید عادل آباد کی طرف ادب برا سلام امید کرتا ہوں خیریت دوستوں ناراض نہیں ہونا استاد الشراء کافی دور تو تشریف لے آئے گئے اور کسی بھی رات کا کافی ٹائم ہو گیا باہر ہونا لے سنتے پہ انال تھوڑا تھوڑا بولتے رہا سو شاعر تاکر خون سڑتا استاد الشراء جو بیٹھے نے تو اس لفظائی شاعر کو موقع دی بڑا بولنا شاعر واسطے ڈھیر سارا بڑا کام ہے عقیدت اربان تو آگاہ جھولی کھالی قدا نہیں ہوندی علی دے در دے سوالیاں دی بہت مہربانی بہت شکریہ دل خوش ہویا کسی بولے ہوتا ڈھیر ساری حوصلہ افزائی ہوگی جھولی کھالی قدا نہیں ہوندی علی دے در دے سوالیاں دی ذکر حیدر دا کردے راندھن حیادت ہر دم موالیاں دی مجمع لکھان دا عادل ہوئے تنانا حیدر دا لا کے ویچیں علی دے نا تو پہچان ہو سی حرامیاں تے حلالیاں دے یا علی الشام بہت مہربانی بہت شکریہ جناب محترم مرتب عظمی صاحب ساڑھے والے بلقدر اور سائن یوسف صاحب حاجی چدریات گل صاحب بہت سارے استاد الشراء دے موجودگی دے موجودگی موقع ملیا قدمین بیگ پڑھندہ حاجے تائیں سایہ وقتاں دا ہر بشر سلامی کیتی پھول پیرا ہیٹ سڑن دے رہے مولا غلامی کیتی تے جدہ ہوئیے دیگر وقتاں دی ہر کہیں بدنامی کیتی اور جنہوں عادل نمک کھوایا ہا اس سے نمک حرامی کیتی بہت مہربانی بہت شکریہ استاد محترم کے ہزمائش کے شو وچ بڑھدا نہیں ہوئے جس دا ٹھیک وقارے ساری زندگی نیت تے ستریانوں آندی قطع نہ عدل ہارے تے جویں حلوی راندی ہر محفل وچ کام ظرف دی گل چودھارے وہ انہیں کھوٹے بشر نو پوندیے ساری زندگی نیت دی مارے بہت مہربانی جی بہت شکریہ بہت نوازش کہ ماڑے بشر دی جیٹی گل ہوئے اُتی کوئی نہیں کرتا وانڈے ماڑے بشر دی جیٹی گل ہوئے اُتی کوئی نہیں کرتا وانڈے مغروری ہوندی ہے پھردیاں ہوندہ بخت دجے گمانڈے تے جیٹا عادل اکل نہ ہوئے اُتی کوئی نہیں کجدہ کانڈے ہتھی کائی کمزوری آ جاوے زردار چلیں بانڈے جی بہت مہربانی بہت شکریہ کم ضرب سجن دے سانگیاں دے سارے بڑے بڑے بھرم نبو لے گئے کم ضرب سجن دے سانگیاں دے سارے بڑے بھرم نبو لے گئے کچھ لے گئے شرف دے اولے بھی چھوڑ کی دیں آپ رجو لے گئے تے صرفت دے ہوئی شملے غیران دے بل آخر آن کے جو لے گئے وہ کیتی لٹن دی سازش اپنے میں میرے بھرے ہو یادل کو لے گئے کافی توجہ ساتھ محترم کہ ہوندہ اوکھا جیون ماڑیاں دا دھمکی جھڑکی مردی ہوندہ اوکھا جیون ماڑیاں دا دھمکی جھڑکی مردی کے وہ زردار دیا در خدمت وچ جگڑی تڑکی لدڑی کے تے ہر حسرت دل دب لیندے مرجھی نرڑی تڑپی کے مر لیندے کہیں بھی چوکھٹ دے ترسی ولسی رگڑی کے بہت مہربانی بہت شکریہ